اور دنیا مکافات عمل گئے، دنیا مکافات عمل گئے۔ آج تو کسی نو پانی پلائیں گا، کل تینوں بھی کوئی پانی پلائے گا۔ آج اگر تو کسی نو کھانا کھلائے گا، کل تینوں بھی کوئی کھانا کھلائے گا۔ آج اگر کسی دی تو ضرورت پوری کرے گا، کل تیری بھی ضرورت نو پورا کیتا جائے گا۔ اللہ اکبر اللہ۔ اتمون ایک گل کرنا چاہنا، مثال دینا چاہنا تاکہ تینوں گل ذرا جناب معتبر کر کے سمجھ آ جائے۔ اللہ اکبر اللہ۔ آج تو جناب 25 دن پہلا فلسطین تے غزہ دی حالت ویکھنا ذرا دنیا مکافات عملنا بلڈگاں جناب زمین بوس ہو گئیاں نے، بچے پیاس نال بلک دے پے نے، بچے جناب روٹی دی وجہ تو پریشان نے، بچے جناب علاج معالجہ تو جناب پریشان تے مردے پہ دنیا تو جاندے پہ۔ اللہ اکبر۔ دنیا مکافات عمل گئے۔ اینا دنہ دے اندر ویکھنا، اینا دنہ دے اندر ویکھنا جنہ ظالمہ نے فلسطین تے غزہ دے بچیاں دا پانی بند کیتا ہے، اللہ نے آج انہاں دا پانی بند کر دیتا ہے۔ جنہ ظالمہ نے فلسطین تے غزہ دے بچیاں دی جناب راشن تے روٹی بند کیتی ہے، آج اللہ نے انہاں دی روٹی تے راشن بند کر دیتا ہے نا۔ اللہ اکبر۔ جنہ ظالمہ نے ایک ماہ پہلا فلسطین تے غزہ دیاں جناب عالی شان عمارتاں تے بلڈگاں زمین بوس کیتیاں نے، آج انہاں دیاں جناب عالی شان بلڈگاں تے جناب منزلاں زمین بوس ہو گئیاں نے۔ جنہ ظالمہ نے ایک ماہ پہلا فلسطین تے غزہ نو جناب جو خیمیاں دے اندر رہن تے مجبور کر دیتا ہے نا، اللہ پاک نے آج انہاں نو جناب جو خیمیاں چھ رہن تے مجبور کر دیتا ہے۔ ماننا دنیا مکافات عمل گئے۔ آج پانی پلائیں گا، کل تینوں پانی پلایا جائے گا۔ آج روٹیاں کھلائیں گا، کل تینوں روٹیاں کھلائیاں جان گیاں۔ آج لوکاں دیاں لوڑاں تھوڑا ضرورتاں تو پوریاں کریں گا، کل تیریاں لوڑاں تھوڑا ضرورتاں پوریاں کریں گا۔ جے رب دی مخلوق واسطے آسانیاں تو نہیں پیدا کریں گا، پھر تیرے واسطے آسانیاں پیدا نہیں ہو سکدیاں۔ اللہ اللہ اپنے دل اندر جناب اے منہج بنا لے، عقیدہ بنا لے۔ اللہ پاک نے جتنی زندگی دنیا تے باقی رکھی ہیں ہن لوکاں واسطے آسانیاں پیدا کر دیاں نے، لوکاں واسطے جتنا ہو سکتا ہے سہولت دا انتظام کرنا ہے۔ دنیا مکافات عملے جن جو اللہ دی مخلوق نال تو کرے گا، اون جو تیرے نال رویہ اختیار کیتا جائے گا۔ اللہ اکبر۔